الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء أما بعد فإن أحسن الكلام كلام الله وخير الهدي هدي نبينا محمد المجتبى اللهم صل وسلم وبارك على نبينا محمد المصطفى قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير صدق اللہ العظیم۔ حمد و ثنا اللہ احکم الحاکمین احسن الرازقین، اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات گرامی واسطے بے حد و حساب درود و سلام سید الانبیاء سید الرسل خاتم الرسل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے میرے بھائیوں بزرگوں نہایت ہی عزت احترامہ دے لائق میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، اندر سمجھ آنی چاہیے تھی۔ اللہ رب العالمین اس پوری کائنات دا خالق و مالک ہے۔ زمین و آسمان دی بادشاہی اودے ہاتھ وچ ہے۔
وہ جو چاہے اس کائنات دے اندر پیدا کرے، جو چاہے اس کائنات جو ختم کر دے وے۔ وہ کلہ ہی بغیر کسے مشیر دے، بغیر کسے ممد و معاون دے، بغیر کسے سانجی ساتھی دے، اکلا ہی اس کائنات دے نظام نو چلا رہا ہے۔ دنیا دی تمام مخلوقات اللہ نے اپنی مرضی دے نال بغیر کسے دے مشورے تے جس قدر چاہیاں پیدا کیتیاں اور پیدا کر رہا ہے، اور ان سب دا کوئی نہ کوئی مقصد ہے۔ تمام مخلوقات دی پیدائش حضرت انسان واسطے، اور انسان نو اپنی عبادت واسطے پیدا فرمایا۔ اور پھر انساناں دے اندر اللہ نے جس نو چاہیا مرد بنایا، جس نو چاہیا عورت بنایا۔ نہ کوئی دنیا دا مرد اپنی مرضی نال مرد بنیا، نہ کوئی دنیا دی عورت اپنی مرضی نال عورت بنی۔ مرد بھی سارے اللہ دی مرضی نال مرد نے، عورتاں بھی ساریاں اللہ دی مرضی نال عورتاں نے۔ قرآن مجید نے اس بات دی بڑے اچھے انداز نال وضاحت کیتی ہے، اور نسل انسانی دے اندر اللہ جس نو چاہے جس انداز نال چاہے، جس شکل دے اندر چاہے، جس رنگ دے اندر چاہے، جس نسل دے اندر چاہے، دنیا دے جس خطے تے چاہے، جس نو پیدا کرنا چاہے وہ کر دیندا ہے۔ لہذا کسے دا گورے رنگ دا ہونا کمال نہیں ہے بنسبت کالے رنگ دے، کسے دا بہت زیادہ صحت مند ہونا او دا کمال نہیں ہے بنسبت کمزور دے، کسے دا عرب دے اندر پیدا ہو جانا کمال نہیں ہے بنسبت عجم دے اندر پیدا ہونے والے دے۔ یہ سارا ہی کمال میرے کلے اللہ دا ہے۔ اس کر کے ہر عورت نو اپنے عورت ہون تے خوش ہونا چاہیے ہے، ہر مرد نو اپنے مرد ہون تے خوش ہونا چاہیے ہے۔ اللہ اولاد دے اندر جو بھی عطا کرے، وہ مرد ہے یا عورت دی نسل چو ہے، بچہ ہے یا بچی ہے، وہ کالے رنگ دا ہے یا گورے رنگ دا ہے، وہ موٹا تازہ ہے یا دبلا پتلا ہے، اللہ دی رضا تے راضی رہنا چاہیے ہے، کیونکہ یہ دے اندر انسان دا ایک ذرے برابر بھی دخل نہیں ہے۔ یہ ساریاں اللہ دیاں مرضیاں نے، او دیاں مہربانیاں نے۔ تے جیڑا بندہ اس معاملے دے اندر اپنی پسند ناپسند دا اظہار کرے یا اپنی خواہش نو اگے رکھے یا معاشرے دے رسوم و رواج تو متاثر ہو کر کے بیٹے نو پسند کر کے بیٹی نو نہ پسند کرے، اے اصل دے اندر اللہ دا مقابلہ کر رہا ہے۔ کیونکہ جدوں دنیا دے کسے انسان دا عمل دخل ہی نہیں اس معاملے دے اندر، تے پھر اس نو کس نے اختیار دیتا ہے کہ وہ اس دے اندر
اپنی کوئی گل کرے. چونکہ اج دا یہ پروگرام ساڈے بڑے ہی پیارے بھائی محترم جناب محمد ارشد صاحب انہاں نوں اللہ تعالیٰ نے پوتی دے نال نوازیا ہے. بھائی صفدر دے گھر بیٹی اللہ نے عطا کیتی ہے اور اس سلسلے دے اندر انہوں نے ماشاءاللہ اس محفل دا انعقاد کیتا. دعا کرو اللہ اس بیٹی نو صحت والی تندرستی والی زندگی نصیب فرمائے اور اس نو ایمان و سلامتی نال لمبی زندگی عطا کر کے والدین دی اکھاں دی ٹھنڈک بنا دے. یقیناً اے بیٹے بیٹیاں اللہ دی بہت بڑی نعمت نے. بیٹے بھی تے بیٹیاں بھی اللہ دی نعمت نے. بعض کہندے نے بیٹا نعمت ہے بیٹی رحمت ہے. بیٹا رحمت بھی ہے نعمت بھی ہے, بیٹی رحمت بھی ہے نعمت بھی ہے, کیونکہ اللہ دی عطا ہے. اللہ جس نو کچھ بھی نہ چاہے تے کچھ بھی نہ عطا کرے. جس نو چاہے بیٹیاں عطا کرے, جس نو چاہے بیٹے عطا کرے. یہ اس دی تقسیم اس دی مرضی ہے. آئیے ذرا میں قرآن دا ایک مقام تہاڈے سامنے پڑھا جڑا میں خطبے دے اندر بھی پڑھیا ہے. اللہ رب العالمین نے قرآن مجید دے اس مقام تے اس سے بعد دا ہی اعلان فرمایا ہے کہ لوگو یہ ساریاں ملکیتاں میریاں نے, میں جس نو جو چاہا عطا کراں. اور ذرا غور کرنا, اللہ نے نا پہلے بیٹیاں تو پہلے بیٹیاں دا ذکر کیتا. پہلے بیٹیاں دا ذکر کیتا. پتہ ہے کیوں؟ مکے دے اندر یہ رواج سی, مشرکین عرب دے لوگ بیٹی نو بڑا ناپسند کرتے سی اور کہندے سن اے تے ایک بڑی شرم دی بات ہے ساڈے گھر وچ بیٹی پیدا ہوگی, نعوذ باللہ من ذالک. اور عرب دے دو قبیلے ایسے سن جڑے پیدائش دے ہوندے ہی اگر انہاں نو خبر ملدی کہ بیٹی ہے تے اس نو زندہ دفن کر دیندے. پیدائش تو فوری بات. اور بڑے بڑے چنگے بندے بھی سی جڑے انہوں لے کے پال پوس کے پرورش کر کے جوان کر کے وہ شادی کر دے. لیکن یہ دو بڑے قبیلے ایسے سن جڑے یہ کم کرتے سن. گھر دے اندر بیٹی ہونا بڑی یار سمجھتے سن اور اس نو مبارک خیال نہیں سی کرتے. اللہ نے انہاں دی مذمت بیان فرمائی اور عرب معاشرے دے اندر اللہ نے بیٹی نو مقام عطا فرمایا. اسلام نے آ کے عزت عطا فرمائی, عظمت عطا فرمائی. آئیے ذرا میں قرآن دا ایک مقام پڑھ داں تاکہ بات واضح ہو جائے. اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قَدِيرٌ. اللہ فرماندے نے زمیناں تے آسماناں دیاں بادشاہتاں کلے اللہ دے واسطے. اللہ جو چاہندا ہے پیدا کر دیندا ہے. جس نو چاہے اناسا لڑکیاں عطا کرے. وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ تے جس نو چاہے لڑکے عطا کرے. لڑکیاں عطا کرنا بھی اللہ دی مرضی, لڑکے عطا کرنا بھی اللہ دی مرضی. اے دے اندر نہ بیوی دا کمال ہے, اے دے اندر نہ خامد دا کمال ہے, اے دے اندر نہ دنیا دی کسے ڈاکٹری دا کمال ہے, اے دے اندر نہ دنیا دی کسے دوائی یا طب دا کمال ہے, اے دے اندر دنیا دے کسے پیر بزرگ فقیر یا
یا تویز دا کوئی کمال نہیں، اے میرے رب دی مرضی تے موقوف ہے، جس نو چاہے بیٹیاں دے دے وے، جس نو چاہے بیٹے عطا کر دے وے۔ فرمایا او یزوجہم ذکرانا و اناثا، یا پھر انہاں نو بچے بچیاں ملا کر کے، کدی جناب بیٹا تے کدی بیٹی، کدی جڑواں ایک بیٹا تے ایک بیٹی، کدی کسے شکل دے اندر کدی کسے شکل دے اندر۔ وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، تے جس نو چاہے اللہ بانج بنا دے وے، انہوں کچھ بھی نہ دے وے، نہ بیٹی نہ بیٹا، وہ ساری زندگی گزار کے اسی طرح دنیا تو چلے جان، اللہ اولاد تو محروم کر دے وے۔ اے بھی میرے رب دیاں مرضیاں نے۔ انہو علیم قدیر، اے اولاد دینا کہ دے حق وچ بہتر ہے، کہ دے حق وچ بہتر نہیں۔ کنوں بچیاں دینیاں بہتر نے، کنوں بچے دینے بہتر نے، کنوں جڑواں دینے بہتر نے، کنوں بچے تے بچیاں مکس کر کے دینا بہتر نے۔ اے سارا علم میرے کلے رب دا ہے، اے ساریاں قدرتاں میرے کلے رب دیاں نے۔ اللہ رب العالمین نے اے واضح اعلان فرما دیتا ہے کہ اے سارا میرے کلے دا اختیار ہے، تے ہون کوئی جنہ مرضی ٹل لائی جاوے، جناب میں بیٹا ہی لینا، دنیا دے جڑے مرضی حکیم کو چلے جائے، دنیا دے جڑے مرضی ڈاکٹر کو چلے جائے، دنیا دے جڑے مرضی پیر فقیر بزرگ عالم گدی نشین کو چلا جائے، دنیا دا جڑا مرضی دم کروا لے، دنیا دی جڑی مرضی دوا کھا لے، اللہ دی قسمیں ہونا اوہی ہے جو میرے رب نو منظور ہے، اوہی ہونا ہے۔ کیونکہ اس معاملے دے اندر اللہ نے کسے نو اختیار نہیں دیتا ہے۔ اللہ نے اگر بیماریاں پیدا کیتیاں، انہاں دے علاج بھی پیدا کیتے، اللہ نے جناب والا یہ سارے نسخے بھی پیدا کیتے نے، لیکن اللہ نے اولاد والا نسخہ پیدا ہی نہیں کیتا۔ ایویں جناب اسی نانا میرے بھائی اللہ دی رضا تے راضی رہنا سکھو، اور اپنے معاشرے دے اندر بیٹی دا مقام پیدا کرو، بیٹی دا مقام۔ اب دیکھنا اللہ نے پہلے لڑکیاں دا ذکر اسے کر کے فرمایا ہے، مشرکین مکہ لڑکی نو منحوس سمجھ دے سن، اللہ نے پہلے لڑکی دا ذکر فرمایا، بعد وچ لڑکے دا ذکر فرمایا، تاکہ انہاں نو بیٹی دی عظمت دسیے، انہاں نو بیٹی دا مقام دسیے، تے اے پتہ بیٹی دے بارے رویہ جڑا میں پہلے بیان کر چکے ہاں، آئیے میں قرآن دے ایک مقام تو انہاں دے اس رویے نو بھی بیان کردہ جاواں۔ رب العالمین نے قرآن مجید دے اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يتوارى من القوم من سوء ما بشر به أيمسكه على هون أم يدسه في التراب ألا ساء ما يحكمون۔ فرمایا جدوں نا مشرکین مکہ نو کسے ایک نو انہاں نو بشارت دیتی جاندی، اللہ نے تینوں بیٹی دیتی ہے، بیٹی ظل وجہہ مسودن، تے او دا چہرہ سیاہ ہو جاندہ، جناب بیٹی انہوں کوئی خوشی نہ ہوندی، منہ تے 12 وج جاندے۔ اج ساڈے معاشرے دے اندر بھی کئی ایسے لوگ موجود نے جڑے کہندے نے جناب بیٹی دی مبارکباد نہیں دئی دی، بیٹی ہوئے تے مٹھیاں نہیں ونڈی دیاں، بیٹی ہوئے تے جناب اس انداز نال خوشی نہیں کر دے جس انداز نال بیٹے دی کر دے نے۔ اے مسلمان دا طریقہ نہیں، اے تے مشرکین دا طریقہ سی۔ نہ میرے بھائی
اج دیکھو اپنے آپ نو کلمہ پڑھ کے بھی اگر یہ رویہ ہے پھر اپنے ایمان تے غور کرو نہ ہے، اپنے اسلام تے غور کرو نہ ہے۔ اے تے مشرکین دا رویہ اللہ نے بیان کیتا ہے، فرمایا یتوارا من القوم من سوء ما بشر بھی، اپنی قوم کو چھپدا پھردا ہے اس وجہ تو کہ بیٹی پیدا ہو گئی ہے۔ قوم کی کہے گی اے بیٹی دا باپ ہے، ایم سکہو علی ہونن ام یدسہو فی التراب، دو ہی گلاں نے، یا تے معاشرے دیاں گلاں برداشت کر لے، یا معاشرے دی ذلت برداشت کر لے، یا اس نو ذلیل ہو کے پال پوس کے بڑا کر لے وے، یا دوسری گل اے ہے انو جم دیاں ہی کڑا کھود کے زمین وچ دفن کر دے وے۔ اے دو ہی رستے سن تے جناب کئی تے او رستہ اختیار کر لیندے جڑا پہلا سی کہ زندہ رکھ لیندے، مار دے تے نہ انہوں پال پوس لیندے، معاشرے دی ذلت برداشت کر لیندے، تے کئی تے پیدا ہوندے ہیں انہوں جناب مار کے تے انہوں دفن کر دیندے، یا پھر جناب انہوں کسے نہ کسے نو دے دیندے، یا بعض مکے دے اندر ایسے بھی بندے سن جنہاں نو پتہ لگدا کہ فلان دے گھر بچی پیدا ہوئی ہے اور انہاں نے مار دینی ہے، وہ انہوں خرید کر کے انہوں اپنی پرورش دے اندر جوان کر لیندا ہے۔ اے بھی سسٹم چلتا سی۔ تو میرے بھائی اے تے حالت سی بچیاں دے متعلق۔ اسلام آیا بیٹی نو عزتاں مل گئیاں، اسلام آیا تے بچی نو عزتاں اللہ نے دے دتیاں۔ تو ہاڈے اور میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، موجم طبرانی دی روایت ہے، آپ فرماندے نے لا تکرہ البنات فإنہن المونسات الغالیات، اور دنیا دے لوگوں بچیاں نو نا پسند نہ کریا کرو، اے تے بڑیاں غمخار ہندیاں نے، اے تے بڑیاں بلند مقام ہندیاں نے، اے نا دی وجہ نہ خاندان تر دے نے، اے نا دی وجہ نہ خاندان مل دے نے، اے نا دی وجہ نہ توہانوں داماد مل دے نے، اے نا دی وجہ نہ اللہ تہاڈے واسطے جنت دے دروازے کھول دیندے نے۔ تو ہاڈے اور میرے پیر و مرشد علیہ السلام نے کی فرمایا ہے، مسند احمد دی روایت ہے، آقا فرماندے نے من کان لہو ثلاث بنات فصبر علیہن وأطعمہن وسقاہن وکساہن من ہدتہ کن لہو حجابا یوم القیامت من النار۔ آقا فرماندے نے جس بندے دیاں تین بیٹیاں ہویاں ہیں انہیں انہاں تنہ تے صبر کیتا ہے، انہاں دی پرورش کیتی، انہاں نو اچھا کھلایا، اچھا پلایا، اچھے کپڑے پہنائے، اپنی ہمت تے طاقت دے مطابق، کُنَّ لَهُ حِجَابًا یوم القیامت من النار، اے تنے بچیاں کل قیامت نو اس بندے واسطے جہنم دے اندر پردہ بن جان گیاں، جہنم دے اندر پردہ بن جان گیا کہ اللہ اس نو جہنم دے اندر نہیں جان دینا، اے پردہ حائل ہو کے بن جان گیا۔ ایک روایت دے اندر فرمایا وَزَوَّجَهُنَّ، تے انہاں دیاں شادیاں بھی کیتیاں، دیکھ میرے نبی نے بیٹیاں نو عزتاں دے دتیاں نے۔ آقا علیہ السلام فرماندے نے من آل جاریتین حتی تبلغا جاء یوم القیامت انا وہوا وزم اصابعہو، بخاری اور مسلم دیاں روایات نے آقا فرماندے نے جن نے دوواں بچیاں دی پرورش کی تھی حتیٰ کہ وہ جوان ہو گئیاں ہیں، انہاں دی شادی کر دیتی ہے، فرمایا اے بندہ کل قیامت نو آئے گا، میں تے اے بندہ انج ہوواں گے جیویں اے دو انگلاں نے، انج جنت دے اندر جاواں گے۔ اللہ اکبر کبیرہ۔ تے ایک صحابی کہن لگے اللہ دے نبی جی جے دے کول دو نہیں ایک بیٹی ہے، آپ فرماندے نے فواہدتن، جن نے ایک دی بھی ایداں پرورش کی تھی او بھی ایداں ہی ہوئے گا، ایک بھی ہوئی تے تاویں
میرے آقا نے اے بچیاں دے بارے فرمایا، بچیاں دے بارے نہیں فرمایا۔ اے ہے بیٹی دی عظمت۔ حالانکہ بچے دی پرورش کرنا اے بھی تے والدین دی ذمہ داری ہے، اے بھی تے اجر و ثواب دی گل ہے، اے بھی تے جنت دے اندر داخل ہون واسطے ضروری ہے کہ بچے دی بھی پرورش کیتی جائے۔ لیکن میرے نبی نے بیٹی دا نام لے کر کے فرمایا، پتہ ہے کیوں؟ تاکہ بیٹی نو عظمت مل جائے، بیٹی نو مقام مل جائے، بیٹی نو بلندی مل جائے۔ لوگ بیٹی نو جس نظر نال دیندے ویندے نے اس نظر نال نہ ویکھن اور بچیاں دی پرورش شروع کر دیں۔ آقا علیہ السلام نے بیٹی نو عزت عطا کر دیتی ہے۔ تو ہاڈی اور میری اماں جان ام المومنین سیدہ عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے، صحیح بخاری اور مسلم دی روایت ہے، آپ فرماندیاں نے ایک بی بی آئی ہے، اے دے نال دیاں دو بیٹیاں نے، اے اللہ واسطے کوئی سوال کر دی ہے اور اینو کھان واسطے بھوک لگی ہے، کھان واسطے کوئی چیز چاہی دی ہے تے میرے دروازے تے آ جاندی ہے۔ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے، ایک روایت دے اندر آیا کہ میں گھر دے اندر دیکھیا تے ایک کھجور ملی ہے، ایک دوسری روایت دے اندر آیا کہ 3 کھجوراں ملیاں نے۔ بہرحال ایک ملی یا 3 کھجوراں آپ نے لیا کر کے اس عورت نو دے دتیاں نے۔ سیدہ عائشہ صدیقہ فرماندیاں نے انہیں ایک کھجور نو دوواں حصیاں وچ تقسیم کیتا، ایک ٹکڑا سجے بننے کھڑی بچی دے منہ وچ داخل کر دیتا ہے اور دوسرا ٹکڑا کھبے بننے کھڑی بچی دے منہ وچ داخل کر دیتا ہے، اور آپ ویسے ہی کھڑی ہے، انہیں جناب گٹلی سٹ دیتی ہے۔ اے دوویں بچیاں کھجور کھا لیندیاں نے تے اماں عائشہ حیران ہو گئیاں نے کہ اس عورت نے دوواں بچیاں نو ادھی ادھی کر کے کھلا دیتی ہے، آپ نہیں کھادی۔ اور دوسری روایت دے مطابق ایک کھجور ادھر والی بچی نو، ایک کھجور دوسری بچی نو کھلا دیتی ہے، اور تیسری کھجور جیڑی ہے انہیں دوواں حصیاں چ کر کے او بھی انہاں نو کھلا دیتی ہے۔ گویا 1.5 کھجور کھلا دیتی۔ 3 کھجوراں والی روایت دے مطابق 1.5 کھجور کھلا دیتی ہے، ایک کھجور والی روایت دے مطابق ادھی ادھی کھجور دوواں نو کھلا دیتی ہے۔ تے اماں عائشہ حیران ہو جاندیاں نے کہ انہیں آپ کچھ بھی نہیں کھادا ہے، حالانکہ کہندی ہے مینوں بھی بھوک لگی ہے، مینوں بھی کھان لی چاہیدا ہے، اور یہ چلی جاندی ہے۔ تو ہاڈے اور میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدوں گھر وچ آئے نا، اماں جی فرماندیاں نے میں آپ نو یہ واقعہ سنایا، یہ منظر دکھایا تے میرے آقا علیہ السلام فرماندے نے نہیں عائشہ جیڑا منظر تو اج دیکھے آئے اے سن لے، میں محمد کہہ رہے ہیں اس عورت نے اپنے واسطے جنت واجب کر لئی ہے۔ انہیں بچیاں دے خیال کیتا، انہیں بچیاں دا خیال نہیں کھادی، بچیاں نو کھلایا، آپ نہیں کھادی، بچیاں دی پرورش کیتی ہے، انہیں بچیاں نال پیار کیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اے میرے نبی نے بیٹی نو مقام دیتا ہے، اے میرے نبی نے بیٹی نو عظمت دیتی ہے۔ تو ہاڈے اور میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا، اے اللہ والے ہو جدوں بیٹی جوان ہو جائے پرورش کر لو او دی اچھی، او دا اچھا رشتہ تلاش کریا کرو، او دا اچھا رشتہ دیکھیا کرو، اے والدین دی ذمہ داری ہے، اور او دی اجازت تو بغیر او دا نکاح نہ کریا کرو، باپ دی ذمہ داری ہے، بیٹی کو لو اجازت لوے۔ اے میرے نبی نے فرمایا ہے۔ تو ہاڈے اور میرے پیر و مرشد کی فرماندے نے، صحیح بخاری اور مسلم دی روایت ہے، آقا فرماندے نے لا تنکح الائم حتی تستعمر ولا تنکح البکر حتی تستأذن۔ آقا فرماندے نے جیڑی بیوہ عورت ہوئے یا متعلقہ عورت ہوئے جدا خامد مر گیا ہے اور او عورت زندہ ہے،
ہے جیڑی متلقہ ہو گئی ہے پکی طلاق ہو گئی ہے اگے شادی کرنا چاہتی ہے آقا فرماندے نے او دے حکم تو بغیر اگے شادی نہیں کرنی جتھے او کہندی ہے اتھے شادی کر دیا کرو ولا تنکح البکر حتی تستاذنا تے جدی شادی اجے ہوئی نہ ہوئے کماری بچی ہے آقا فرماندے نے اے والدین دی ذمہ داری ہے او دی اجازت تو بغیر او دی شادی نہیں کرنی وگرنہ نکاح تسلیم نہیں ہوئے گا اے بیٹی نو مقام دیتا ہے تے میرے نبی نے اللہ اکبر کبیرہ تے صحابہ پوچھتے نے اللہ دے نبی جی بیٹی کو اجازت کیویں لئی دیئے آقا فرماندے نے او دی اجازت اے ہے ان تسکتا کہ بیٹی خاموش ہو جائے باپ پوچھے تے بیٹی خاموش ہو جائے باپ پوچھے تیری میں فلان جگہ تے شادی کرن لگا تے بیٹی خاموش رہ جائے سمجھ لو بیٹی راضی ہے اجازت دے دیتی ہے تے جے بیٹی بول پے تے پھر باپ اپنی مرضی نال شادی نہیں کر سکتا اے میرے نبی دی حدیث ہے آئیے بی بی اللہ دے نبی دے کول مسند احمد دی روایت ہے اللہ دے نبی جی میرے والد نے میری اجازت تو بغیر میری فلان جگہ تے شادی کر دیتی ہے اے منو پسند نہیں منو چنگی نہیں لگ دی آقا نے او دے والد نو طلب کر لیا آ فرماندے نے ہاں بھئی یہ بچی انج گل کر دی ہے اس بچی نو اوتھے اے پسند نہیں کر دی جتھے تو نکاح کر دیتا ہے آقا علیہ السلام نے حکم جاری فرما دیتا ہے کہ ایدہ نکاح اوتھے ختم ہو گیا ایدہ اوتھے نکاح کر جتھے بچی کہہ رہی ہے اللہ اکبر کبھی اے مسند احمد دی روایت ہے اے بیٹی نو عظمت دیتی ہے میرے نبی نے بیٹی نو مقام دیتا ہے میرے نبی نے ہونے دا مطلب اے بھی نہیں اج دے معاشرے دے اندر ادوں دیاں بیٹیاں بھی عزتاں والیاں ادوں دے والدین بھی عزتاں والے بیٹیاں پردہ دار ہویا کر دیاں سن والدین بیٹیاں دی پوری اچھے انداز نال اسلامی تربیت کریا کر دے سن اے ایسے ماحول دے اندر گل سی تے اج دے ماحول دے اندر نہ او ماحول رہا تے نہ او گلاں باتاں رہیاں اج جناب او والدین جڑے اپنیاں بچیاں نو ٹچ موبائل لے کے دیندے نے او خود اپنیاں بچیاں تے ظلم دے پہاڑ توڑ رہے نے میں برملا کہنا انہوں ضرورت نہیں تے کی ضرورت شوقیہ طور تے لے کے دین دی نا میرے بھائی اے موبائل ایمان ختم کر دیندہ ہے اے جناب والا ہے جوان بچے دا ایمان ختم کر دیندہ ہے جوان بچی دا ایمان ختم کر دیندہ ہے نا والدین دی ذمہ داری ہے اپنی بچی دے پردے دا خیال کرنا ہے اپنی بچی دے ہر ضرورت دا خیال کرنا دی گھر دی دہلیز دے اندر رہ کے اے والدین دی ذمہ داری ہے اے جناب آج ساڑھے فیشن بن چکا ہے دیکھ دے نہیں اللہ من رحم ربی جنہ دے کران دے اندر کوئی اسلامی سوچ ہے اسلامی ماحول ہے یا جڑے انہ باتاں دا خیال کر دینے او بچے نے وگرنا ساڑھا پورا معاشرہ تباہ و برباد ہو گیا اسے وجہ تو ایج کہندے نے اسلام نے جناب بیٹی نو عزت نہیں دیتی بیٹی نو مقام نہیں دیتا میں کہنا اسلام بیٹی دی عزت دا جتنا بڑا ضامن ہے بیٹی دی عزت دا جتنا دفاع اسلام کردہ ہے دنیا دی کوئی طاقت نہیں کر سکتی اگر آج بیٹی دی عزت خراب ہوئی ہے تے اے دی اپنی وجہ تو خراب ہوئی ہے انہیں خود خراب کیتی ہے اسلام دی حدود تو باہر جا کے اپنیاں من مرضیاں کر کے ایدے معاشرے نے کیتی ہے اسلام تے اج بھی عزت دیندہ ہے دیکھ اسلام نے کتنی عزت دیتی ہے اللہ اکبر کبیرہ ہے تو ہاڑے اور میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اے بیٹی واسطے لازمی قرار دے دیتا ہے چاہے بیٹی کواری ہے چاہے بیٹی متلقہ ہے چاہے بیٹی بیوہ ہے یا کسی بھی شکل دے اندر ہے آپ فرماندے نے لا نکاح الا بی ولین ولی تو بغیر نکاح نہیں ہو سکتا اے صحیح حدیث
تہاڈے اور میرے نبی دی مسند احمد دے اندر موجود ہے، احادیث دیاں دیگر کتب دے اندر موجود ہے۔ تے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایما امرأۃ نکحت بغیر اذن ولیہا فنکاحها باطل فنکاحها باطل فنکاحها باطل۔ آقا فرماندے نے جیڑی بھی عورت اپنے ولی دی اجازت تو بغیر نکاح کر دیے او دا نکاح باطل ہے، او دا نکاح باطل ہے، او دا نکاح باطل ہے۔ اے 3 مرتبہ فرمایا میرے نبی نے او دا نکاح باطل ہے۔ اے دے اندر بیٹی دی عزت ہے، اے دے اندر بیٹی دا وقار ہے، اے دے اندر بیٹی دی زندگی دا تحفظ ہے۔ وگرنہ آج دی جدید دنیا دے اندر رپورٹ اٹھا کر کے دیکھ لو اپنے ملک دی، جنہ دے عدالتی نکاح ہوئے نے بغیر ولیاں دی اجازت دے، بغیر باپ، بغیر چچاواں، بغیر بھائیاں دی اجازت دے، انہاں چوں 90% تو بھی زیادہ زندگیاں خراب ہوئیاں نے۔ اے دے اندر عورت دی عزت رل گئی ہے، اے دے اندر عورت دا وقار گر گیا ہے، اے دے اندر عورت کھلونا بن کے رہ گئی ہے۔ اے اگر پابندی لائی ہے اسلام نے تے بیٹی دی عزت دی خاطر، بیٹی دے عزت دے تحفظ دی خاطر، اور دوسری طرف اے بھی کہہ دیتا ہے کہ باپ او دی اجازت لے کے تے پھر نکاح کرے۔ اے بڑا سونا سسٹم بنایا اسلام نے۔ میرے بھائی اگر عورت خود بخود اپنا نکاح کر دیے بغیر اجازت تو تے سارے صحابہ نو زنا شمار کر دینے، اللہ اکبر کبیرہ۔ اسلام نے عورت نو عزت دیتی ہے، پردہ دے واسطے ضروری قرار دیتا ہے تاکہ بیٹی دی عزت محفوظ رہے۔ آج دیکھنا قرآن مجید نے، قرآن مجید سورہ توبہ دے اندر اللہ رب العالمین نے کی فرما دیتا ہے یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ان یعرفن فلا یؤذین۔ اللہ فرماندے نے اے اپنے اوپر بڑیاں بڑیاں چادراں اوڑھ کے باہر نکلیا کرنے اگر باہر جان دی ضرورت پیش آ جائے، وگرنہ گھروں نکلنا نہیں بغیر ضرورت تو۔ اے دے اندر بیٹی دی عزت دا تحفظ ہے۔ اللہ نے فرمایا اگر نکلنا پہ جائے، ادو مدینے دے اندر جناب گھراں دے اندر لیٹریناں دا رواج نہیں سی، اور پیشاب کرنا پخانہ کرنا انسانی ضرورت ہے، چاہے مرد یا عورت ہے۔ گھراں دے اندر لیٹریناں دا جناب رواج نہیں سی ہندا۔ مدینے بار 2 میدان سن، ایک مرداں واسطے تے ایک عورتاں واسطے۔ انہاں میداناں دے اندر جا کے صبح منہ ہنیرے ادھروں شام دے ٹائم جا کر کے عورتاں بھی تے مرد بھی قضائے حاجت کریا کر دے سن۔ تے مدینے دے منافقین مومناں دیاں عورتاں وال بازاراں دے اندر کھڑے ہو کے آوازیں کس دے، تانے مار دے اور گلاں کر دے، اے فلاں دی بیٹی ہے، اے فلاں دی بیوی ہے، اے دا قد اس طرح دا، اے دا رنگ اس طرح دا، اے دی چال اس طرح دی، ایداں دیاں گلاں کر دے۔ تے اللہ نے پردے دا حکم نازل فرما دیتا ہے یا ایھا النبی قل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ان یعرفن فلا یؤذین۔ اے نبی جی اپنیاں بیویاں نو بھی کہہ دو، اپنیاں بیٹیاں نو بھی کہہ دو، مومناں دیاں عورتاں نو بھی کہہ دو جدوں گھر وچوں باہر جانا ہے اپنے اوپر بڑیاں چادراں، جلباب اس چادر نو کہندے نے جڑی سر دے وال تو لے کر کے پیر دی تلی تک پوری عورت نو ڈھانپ لے وے، اور بھاری چادر ہووے، ہوا دا جھونکا آوے تے اڑے نہ، اینو کہندے نے جلباب۔ اللہ فرماندے نے ایداں دیاں چادراں لے کے نکلنا ہے، ایدا فائدہ اے ہوئے گا ذالک ادنا ان یعرفن فلا یؤذین۔ اے پہچانیاں نہیں جان گیاں، اے پہچانیاں، اے 2 معنی، ایک تے پہچانیاں نہیں جان گیاں شکل و صورت دے حوالے نال، دوسرا پہچانیاں جان گیاں کہ اے
مومناں دیاں عورتاں نے اے عزت والیاں نے انہاں نو کچھ نہیں کہنا فلا یوزین پھر تکلیف نہیں دتیاں جان گیاں تے اس تو بعد بھی اللہ فرماندے نے اگر اے منافق باز نہ آئے اس تو بعد بھی اگر اے نہ ہٹے تسی اپنا انتظام مکمل کر لو اپنے پردے دا تحفظ تسی کر لو پھر بھی اگر کوئی شر پسند باز نہیں آئے گا اللہ نے پھر اجازت دے دیتی ہے ملعونین اینما سکفوا اخذوا وَقُتِّلُوا تَقْتِيلًا اینا ملعوناں نو پھر جتھے پاؤ پھڑ لو انہاں دے ٹکڑے ٹکڑے کر دیو تاکہ بیٹی دی عزت بلند ہو جائے عورت دا مقام بلند ہو جائے عورت دی عزت تے کوئی حرف اٹھان والا نہ ہوئے اے سخت حکم قرآن دا انہاں لوگاں واسطے جڑے با پردہ عورتاں نو چھیڑنو نہیں ہٹ دے فرمایا انہاں دے ٹکڑے اڑا دیو انہاں نو قتل کر دیو انہاں نو پھڑ کے قید کر دیو انہاں نو سخت تو سخت سزاواں دیو تے میری ماں تے میری بہن میری بیٹی اگر میری اس گل نو سماعت کر رہی ہے ذرا اپنے کناں دی زینت بنا لینا میری مائیں میری بہنیں تے اگر تو ہی اپنی عزت دا دفاع نہ کیتا تے پھر کون کرے گا اگر تو اپنی عزت دی ضامن خود نہ بنی اسلام تیرے دشمناں لی سخت ہے اسلام تیرے عزت دے سوداگراں لی سخت ہے اسلام تیرے جسم دا محافظ ہے اسلام تیرے چہرے دا محافظ ہے اسلام تیرے بچپن تو لے کے آخری عمر تک دا محافظ ہے تینوں سارے طریقے دسدا ہے تینوں عزت دین دی خاطر تینوں عظمت دین دی خاطر تینوں تحفظ دین دی خاطر تے جے تو ہی پابندی نہ کیتی تے پھر کون محافظ بنے گا پھر کون محافظ بنے گا اے اسلام نے عزتاں دے دیتیاں نے آئیے ایک اور پہلو نال سمجھاندا جاواں بیٹی دی عظمت بیان کردا جاواں تو ہاڈے اور میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور اسلام دا اصول ہے بیٹی ہوئے یا بیٹا ہوئے والدین نے تحفہ دینا ہے تے برابر دا اے نہیں کہ بیٹے نو اعلیٰ درجے دا بیٹی نو ادنا درجے دا بیٹے نو اے چیز دے دیتی ہے تے بیٹی نو کم دے دیتی ہے اگر تحفہ دینا ہے تے برابر اگر نہیں برابر دیتا تے بیٹیاں نال ظلم کیتا اے اسلام کہندا ہے دلیل میں دیندہ جاواں حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالی عنہ دی روایت ہے صحیح بخاری اور مسلم دے اندر موجود ہے آپ ممبر تے کوفے دے ممبر تے خطبہ ارشاد فرما رہے نے حضرت نعمان بن بشیر کوفے دے گورنر نے خطبہ ارشاد فرما رہے نے رضی اللہ تعالی عنہ تے خطبہ دیندیاں اپنا واقعہ بیان کیتا ہے کہندے نے لوگو سن لو میں اجے چھوٹا سا میرے والد بشیر بن سعد وہ بھی صحابی رسول سن رضی اللہ تعالی عنہ کہندے نے مینوں نال لے کر کے گئے اللہ دے محبوب علیہ السلام دے کول اور جا کر کے کہندے نے اللہ دے نبی جی اے میرا بیٹا نعمان ہے میں اپنا فلانا باغ اے دے نام لگا رہا تے تسی اس بات دے گواہ بن جاؤ کہ میں اے باغ اے دے نہ کر دیتا ہے اینو ہبہ کر دیتا ہے اینو گفٹ کر دیتا ہے اینو تحفہ دے دیتا ہے آقا فرماندے نے حلّا کا ولدن آخر کیا تیرے ہور بھی بچے نے ہور بھی اولاد ہے کہن لگے جی ہاں فرمایا انہاں نو بھی ایداں دا باغ دتا ہی کہن لگا جی نہیں آقا فرماندے نے پھر سن لے میں اس ظلم تے گواہ نہیں بن سکتا میں اس ظلم تے گواہ نہیں بن سکتا تے میں تینوں دسدا جاواں حضرت نعمان دے اور کتنے پین بھرا سن حضرت بشیر دی کتنی اولاد سی مورخین لکھ دے نے شارحین حدیث نے لکھیا ہے محنت دے نال کوشش دے نال تلاش کرن دی کوشش کیتی ہے کہ انہاں دی اور کتنی اولاد سی حضرت بشیر بن سعد دی رضی اللہ تعالی عنہ تے انہاں نے لبیا سوائے ایک بیٹی تو اور کوئی نظر نہ آیا ایک نعمان بیٹا ہے دوسری بیٹی دو ہی بہن تے پرا
میرے آقا نے کی فرما دیتا ہے اگر انہوں بھی ایداں دا دیں گا تے پھر میں گواہ بننا ہے. ایتھے تے میرے نبی نے فرق نہیں پایا. اللہ اکبر کبیرہ. آقا فرماندے نے اے لوگو برابری کریا کرو, برابری کریا کرو. تے عطیات تحفہ دین دے اندر سنن کبرا للبہقی دی روایت ہے. آقا فرماندے نے سووا بین اولادکم فی العطیت فلو کنت مفضلا احدا لفضلت النساء. آقا فرماندے نے لوگو اپنی اولاد نو گفٹ دین دے اندر برابری کریا کرو, فرق نہ پایا کرو. اگر میں کسے نو جناب زیادہ دین دا حکم دیندا تے میں بیٹیاں نو کہندا زیادہ دو, لیکن میں برابری دا حکم دینا. سنن کبرا دی روایت ہے. اے بیٹی دا مقام ہے میرے نبی دے نزدیک. آج جناب یہ بھی سن لو مسئلہ, بعض لوگ اپنی زندگی دے اندر میں جی اپنی وراثت تقسیم کر چلنا. سن لو زندگی وچ وراثت تقسیم ہو ہی نہیں سکتی. اے شرعی مسئلہ ہے ہی نہیں. اے تہاڈی تے میری بدعت ہے, ساڈے معاشرے دی بدعت ہے کہ میں اپنی زندگی وچ حصے تقسیم کر چلنا. نا میرے بھائی, اے وراثت جدوں بندہ مردا ہے پھر شروع ہوندی ہے. ما ترا کا قرآن دے الفاظ نے, ان تارا کا قرآن دے الفاظ نے, ان تارا کا خیرہ نلوسیت للوالدین والاقربین. اللہ فرماندے نے جڑا ترکا چھڈے آئے او دے چو حصے نے, جڑا زندگی وچ ونڈے آئے او وراثت نہیں, او گفٹ ہے, تحفہ ہے. تے تحفہ برابر دینا ہے, پاویں بیٹی ہے تے پاویں بیٹا ہے. تحفہ برابر دینا ہے. بیٹے نو دکان دے دیتی ہے, بیٹی نو اودا دی دکان کیوں نہیں دیتی؟ اب بیٹے نو 10 مرلے دے دیتے نے, بیٹی نو 10 مرلے کیوں نہیں دیتے؟ ظلم ہے میرے بھائی. میرے نبی نے ظلم فرمایا ہے. تے جے باپ زندہ ہے, ماں باپ زندہ ہے, پھر تقسیم کر رہا ہے تے اے غیر شرعی کر رہا ہے. اے دا شریعت دے اندر کوئی ثبوت نہیں. تیرا قانون جو مرضی کہے میں شریعت دا پابند ہاں, تیرا معاشرہ جو مرضی کہے میں شریعت دا پابند ہاں, کہ میں قانون مننے تے رب دے قرآن نو, نبی دی زبان نو. جیڑا مومن ہے ادا عقیدہ ہونا چاہیدہ ہے. میرے بھائی, اسلام قرآن تے نبی دے فرمان دی گل کردا ہے, معاشریاں دے رسم و رواج دی گل نہیں کردا. اللہ اکبر. دیکھ ایک آن والا آیا میرے نبی دے کول بیٹھا ہے تے صحابی رسول ہے. اللہ اکبر کبیرہ. آقا علیہ الصلوۃ والسلام دے کول بیٹھا ہے, آقا دے کول بیٹھا ہے تے اے دا بچہ چھوٹا آ جاندا ہے, آ کر کے اے دے کول بیٹھ جاندا ہے. اینے بچے نو اٹھایا, اٹھا کر کے دی پیشانی تے بوسا دتا, اپنی گود دے اندر بٹھایا, اور دوسرا تھوڑی دیر گزری اے دی بچی آ جاندی ہے, اے بھی آ گئی. انہیں آ کر کے بچی نو پکڑیا اور دائیں طرف جا کھبی طرف اپنے قریب بٹھا لیا. نہ اینو بوسا دتا, نہ اینو گود وچ بٹھایا. میرے نبی نے فرمایا اوے اللہ دیا بندیا, تو اونوں بوسا بھی دتا ہے, اونوں چمیا چٹیا بھی ہے, گودی دے اندر بھی بٹھایا ہے, تے تیری بچی آئی ہے, نہ تو اینو بوسا دیتا ہے نہ گود وچ بٹھایا ہے. ایک کہن لگا اللہ دے نبی جی اسیں بچیاں نال انج پیار کرنے ہاں تے بچیاں نال انج پیار کرنے ہاں. آقا فرماندے نے جے اللہ نے تیرے دل وچوں رحم چک لیا تے میں محمد کی کر سکدا؟ تیرے دل وچ رحم ہی نہیں. اے تیرے پیار دا کیڑا طریقہ ہے؟ بچے نو بوسا دینا ہے, بچی نو بھی بوسا دے, بچے نو گود وچ بٹھایا ہے, بچی نو بھی گود وچ بٹھا ہے. اے تیری عطا نہیں, اے میرے رب دی عطا ہے. فرق کیوں کرنا ہے؟ پیار دے اندر فرق نہیں کرنا, بچی اور بچے دے اندر, کیونکہ رب دیاں نعمتاں نے, رب دیاں عطاواں نے. اللہ اکبر کبیرہ. اب دیکھنا میرے نبی بیٹیاں دا کتنا ادب کر دے. سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا میرے نبی دی لاڈلی بیٹی ہے, تے فاطمہ جدوں بھی گھر دے اندر آندیاں نا میرے نبی دے, آپ کھڑے ہو جاندے, دروازے تک جاندے, او دا استقبال کر دے, اور نال لے کر کے اندر تک آندے, او دی پیشانی تے بوسا دیندے, اور انہوں اپنے قریب بٹھاندے, اپنے برابر بٹھاندے. اللہ اکبر کبیرہ. میرے نبی نے اپنیاں بیٹیاں نو انج ادب دیتا ہے, انج احترام سکھایا ہے.
बच्चियां नाल बच्चियां नाल इंज प्यार कीता है। ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम जदों किते सफर ते गए हुंदे लंबे, वापसी ते मदीने जदों पहुंचदे ना सहाबा दे नाल, अपने घरां च जाण तो पहले सैयदा फातिमा दे घर विच जांदे, उत्थे जाके उहनूं प्यार देंदे, ओहदी पेशानी दा बोसा लैंदे, ओहदे बच्चियां नाल प्यार करदे और फिर अपने घरां विच आंदे। अल्लाहु अकबर कबीरा। ए मेरे नबी दा अंदाज है अपनी बेटी नाल मुहब्बत करन दा, अपनी बेटी नाल प्यार करन दा। जदों भी कोई गलबात हो जांदी सैयदा फातिमा ते अली दे दरमियान, मेरे नबी खुद जांदे और जा करके बेटी नूं भी समझांदे, दमाद नूं भी समझांदे। आ देख एक दफा प्यारे अली ते फातिमा रजी अल्लाह तआला अन्हो किसे वजह नाल थोड़ी जी अनबन हो गई। हजरत अली घरों निकले ते सीधे मस्जिद नबी दे अंदर पहुंच गए। अल्लाह अकबर कबीरा। और जाके लेट जांदे ने ते अल्लाह दे नबी नूं पता लग्या है, आप सीधे मस्जिद नबी विच आए ने, हजरत अली लेटे ने, कच्ची मट्टी दा सेन है ते हजरत अली लेटे होए ने, आप दा पल्लू आप दे जिस्म तो सिरकिया होया है। आपने जा करके मिट्टी झाड़नी शुरू कर दी अपने हाथ दे नाल, हजरत अली दी अपने दमाद दी, और मिट्टी झाड़ रहे ने ते नाल कहंदे ने कुम कुम या अबा तुराब। ओए मिट्टी वालिया जरा खड़ा ते हो ना, तेनू किन्नी मिट्टी लग गई है। अबा तुराब दा माना मिट्टी वाला। हजरत अली नू इस अंदाज नाल मुखातब फरमाया, प्यार भरे अंदाज नाल आंदे ने चल घर चलिए। हजरत अली नू लैके घर आ जांदे ने और आ करके दोवां नू चार पाई ते बिठाया, दरम्यान च मेरे नबी बैठ के समझा रहे ने। अब बेटियां वाले ते इंज करदे ने, जिन्हां नू बेटियां नाल मुहब्बत होए, बेटियां नाल प्यार होए, ओ ते रोज बेटियां दे घरां दा चक्कर लगांदे ने। अल्लाहु अकबर कबीरा। मेरे नबी भी चक्कर लगांदे ने, आंदे मरहबम बिबनती मरहबम बिबनती। इस्लाम तो पहले बेटी नू विरासत तो महरूम रखिया जांदा सी। इस्लाम आया, मेरे नबी आए, अल्लाह ने कुरान विच हुक्म नाज़िल कर दिते ने, फ इन कानत वाहिदतन फलहन निसफ। अल्लाह फरमांदे ने बेटी एक होए ते कुल माल चों अद्धा मिलेगा बेटी नू। अगर बेटियां दो होण या दो तो ज्यादा होण, कलियां बगैर बेटियां तो, फरमाया उन्हां वास्ते तीन हिस्से करके दो उन्हां दे होणगे, एक बाकियां नू जाएगा। यह हिस्सा मुकर्रर कर दिता। बेटे दा हिस्सा शरीयत ने मुकर्रर नहीं कीता, अगर कीता है ते बेटी दा कीता है, ताकि बेटी किसी तरीके ना महरूम ना रह जाए, बेटी दा नाम ले करके। और शरीयत ने तकसीमे विरासत दे असूल विच बेटी नू बुनियाद बनाया है। बेटी नू लिज़्ज़करे मिस्लु हज़्ज़िल उनसयैन। अल्लाह फरमांदे ने लोगो सुन लो, यूसीकुमुल्लाहु फी औलादिकुम लिज़्ज़करे मिस्लु हज़्ज़िल उनसयैन। लोगो सुन लो, अल्लाह तुहानू विरासत दे मामले दे अंदर हुक्म दे रहा है, और हुक्म ए है, वालिदैन नू हुक्म दे रहा है, सुन लो तुहाडे वास्ते हुक्म ए वे, जिहड़ा माल तुसी छड्ड जाओ ओदे विचों मुज़क्कर नू जिहड़ा हिस्सा मिलेगा वो दो मुनसां दे हिस्से दे कायम मुकाम मिलेगा। दो मुनसां दा हिस्सा जिन्ना होएगा उन्ना मुज़क्कर दा होएगा। अल्लाह ने ये नहीं कहा कि मुज़क्कर तो अद्धा बेटी नू मिलेगा। ये भी तो इदां ही गल बनती है ना, इदां भी तो कहा जा सकता सी जनाब जिन्ना लड़के दा ओ तो अद्धा लड़की दा। अल्लाह ने इदां नहीं आखिया, बल्कि फरमाया लिज़्ज़करे मिस्लु हज़्ज़िल उनसयैन। ओए लोगो सुन लो, जिन्ना दोवां बच्चियां दा हिस्सा है ओना एक बच्चे दा हिस्सा होएगा। की मतलब? पहला बच्ची नू बुनियाद बनाना है, तकसीम करन दे अंदर देखना है बच्चियां किन्नियां ने। पहला बच्चियां नू देखा जाएगा, जिन्नियां बच्चियां होणगियां ओना हिस्सा एक कढ़िया जाएगा, फिर बच्चे नू दो दिते जाणगे। ये नहीं देखना बच्चे किन्ने ने, कढ़ के ते फिर बच्चियां अद्धा अद्धा कर दो, इदां नहीं आखिया, बल्कि बच्ची नू बुनियाद बनाया है। पता है क्यों? ताकि बेटी दी अजमत बुलंद हो जाए, बेटी दा मुकाम बुलंद हो जाए, बेटी दी शान दा
دنیا نو پتہ چل جائے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے بھائی اے دلائل جڑے تینوں میں قرآن تے حدیث چوں پیش کیتے نے بیٹی دی عظمت تے، اج تو بعد اپنے کناں دی زینت بنا لے، اپنے دل دیاں تختیاں تے لکھ لے، اور بیٹی دی عظمت نو پہچان دا، اپنے معاشرے دی ہر برائی تو بچ جا، اللہ دے قرآن وال آ جا، تیری بیٹی نو مقام مل جائے گا۔ آؤ میرے بھائیو بیٹی دی عظمت نو پہچانو، اللہ دے کولوں دعا کریے اللہ بیٹیاں والیاں نو مزید عزتاں عطا فرمائے، بیٹیاں نو عزتاں عطا فرمائے، اور سانو بیٹی دی عزت سمجھ کر کے او دی عظمت او دے احترام نو سمجھ کر کے اللہ بیٹیاں دی قدر کرن دی توفیق عطا فرمائے۔ بیٹیاں نال پیار کریا کرو، بیٹیاں نال محبت کریا کرو، بیٹیاں دا ادب و احترام کریا کرو، اور بیٹیاں نو حقارت دی نظر نال نہ دیکھیا کرو، بلکہ بیٹیاں تے او نے میرے نبی نے فرمایا اے غمخار ہندیاں نے، بیٹے بھی غمخار ہندے نے، لیکن بیٹیاں دے بارے خاص فرما دیتا ہے، اور اس چیز نو اس معاشرے نے بھی تسلیم کیتا ہے، اس معاشرے نے بھی منیا ہے کہ جو پیار بیٹی اپنے باپ اور اپنی ماں نال کر دی ہے بیٹا نہیں کردا۔ میرے بھائی اے عملی تقسیم بھی موجود ہے، اور نتے تسی اپنے گھراں دا خانداناں دا برادریاں دا مشاہدہ کردے رہندے ہو، تسی زیادہ جان دے ہو۔ اللہ دے کولوں دعا ہے اللہ سانو ساریاں نو بیٹی دی عظمت سمجھ کے اللہ پاک بیٹیاں نال پیار اور محبت دی توفیق عطا فرمائے۔ جنہ دیاں بیٹیاں نے اللہ بیٹیاں نو نیک بنائے، والدین دیاں اکھاں دی ٹھنڈک بنائے، بیٹیاں نو بھی نیک بنائے، والدین دیاں اکھاں دی ٹھنڈک بنائے۔ ھذا ما کان عندی وما علی الا البلاغ المبین۔ باتاں تے اور بھی بڑیاں سن، دل کردہ سی کراں جناب والا کہ بہت ساریاں باتاں ذہن وچ نے، عقیقے دے بارے اور بھی بیٹی دی عظمت دے بارے بہت ساریاں باتاں سن کہ اللہ نے جناب عمل صالح دے اندر بچے تے بچی وچ کوئی فرق نہیں رکھیا، بلکہ جنہ ثواب بچیاں نو ملدا ہے اُنہ ثواب عورتاں نو ملدا ہے۔ للرجال نصیب مما اکتسبوا وللنساء نصیب مما اکتسبنا، فرمایا بندیاں لیو جو انہاں کمایا، عورتاں لیو جو انہاں کمایا۔ بعض عورتاں بندیاں تو اگے ود جاندیاں نے اپنے عمل دے وچ، اور بعض بندے عمل دے وچ عورتاں تو اگے ود جاندے نے۔ اللہ نے تعلیم کہ جناب عورت دی برابر رکھی ہے مرد دے، اجر بھی برابر رکھیا ہے مرد دے، جنت بھی برابر رکھی ہے مرد دے، اور سزاواں بھی اگر گناہ رکھے حدود مقرر کیتیاں نے مرداں واسطے اوہی عورتاں واسطے رکھیاں نے، کوئی فرق نہیں کیتا ہے۔ جڑے چند ایک فرق نے انہاں دے اندر بہت ساری حکمت ہے، اے الگ موضوع ہے، کسی اور موقع تے بیان ہوئے گا، کیونکہ اے پروگرام بچی دے عقیقے دی نسبت میں رکھیا گیا ہے۔ بھائی صفدر دی بیٹی اللہ پاک نے عطا کیتی ہے، بہت ہی مبارکباد دے مستحق نے اللہ جنہاں نو بیٹیاں عطا کر دے، بیٹے عطا کر دے، اولاد دی نعمت نال نواز دے وے، انہاں دی خوشی کریا کرو اور انہاں دے عقیقے کریا کرو، جویں اج ماشاءاللہ انہاں نے عقیقے دا انتظام کیتا ہے، اللہ اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے۔ میرے نبی نے فرمایا جب تک عقیقہ نہیں کیتا جاندا بچہ لٹکیا رہندا ہے اس وقت تک دی جان نہیں چھٹدی، اس کر کے عقیقے کریا کرو اور ایک کر کے بچیاں دی جان چھڑایا کرو، آزادی دلوایا کرو، بچیاں دی جان نو آزاد کریا کرو، اے ہے بچیاں دی جان دی اصل آزادی۔ بیٹی ہوئے تے ایک جانور کرنا ہے چھوٹا بکرے یا دمبے دی نسل چوں، بیٹا ہوئے تے 2 جانور کرنے نے۔ اللہ پاک سانو ساریاں نو ایسیاں خوشیاں کرم دی توفیق عطا فرمائے۔ باقی جناب شرعی رسم و رواج تو ساڈے معاشرے دے رسم و رواج اے بہت سارے نے، انہاں دے وچ نہ بھی جاؤ گے تے کوئی نہیں کچھ ہون والا۔ شریعت دا جڑا رسم ہے، شریعت دا جڑا رواج ہے انہوں رواج دینا چاہیے ہے۔ اللہ سانو سارے نو توفیق عطا فرمائے۔ بیماراں واسطے، فوت شدگان واسطے اور سب واسطے دعا دی درخواست ہے، اللہ سبنا دیاں بیماریاں دور فرمائے، سب فوت شدگان دی مغفرت فرمائے، سب دے بچیاں نو نیک بنائے، سب دیاں بچیاں نو نیک بنائے، والدین دیاں اکھاں دی ٹھنڈک بنائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک وإلہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔
رب زدنا علما ربنا زدنا علما ربنا زدنا فهما ربنا زدنا حلما اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما اللهم اشف مرضانا ومرضى المسلمين اللهم رب الناس مذهب الباس واشف انت الشافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما۔ اے اللہ جتنے مسلمان بیمار نے سب نو شفا کاملہ نصیب فرما، جتنے مسلمان پریشان حال نے سب دیاں پریشانیاں دور فرما۔ اے اللہ جتنے بندے تیری مسجد دے اندر تیرے گھر وچ ایتھے حاضر نے اے اللہ سبنا دی حاضری قبول و منظور فرما۔ اے اللہ سبنا چوں اگر کوئی کاروبار والوں پریشان ہے، اگر کوئی اولاد والوں پریشان ہے، اگر کوئی رشتہ داری والوں پریشان ہے، کوئی بیماری والوں پریشان ہے، اے اللہ ہر ایک دی ہر قسمی پریشانی رفع فرما۔ یا قاضی الحاجات اقضِ حاجاتنا وحاجات المسلمین یا شافی الامراض اشف مرضانا ومرضى المسلمین۔ اللہم لا تقتلنا بغضبک ولا تہلکنا بعذابک وعافنا قبل ذلك اللہم ارحم احوالنا ولا تنظر سوء اعمالنا۔ اے اللہ جتنے ساڑے عزیز دوست رشتہ دار احباب دنیا تو چلے گئے اے اللہ سبنا دی مغفرت فرما، سبنا دیاں قبرانوں روشن فرما، نور نل بھرپور فرما۔ اے اللہ جڑے زندہ نے زندگیاں صحت والیاں ایمان تے عمل صالح والیاں نصیب فرما، تا دم آخر توحید و سنت قائم اور دائم فرما۔ اے اللہ جو کچھ بیان کیتا ہے تیرے فضل اور توفیق نال اے اللہ اس نو قبول کر کے ساڑے واسطے ہدایت دا ذریعہ بنا، اے اللہ قبول کر کے بخشش دا ذریعہ بنا۔ اے اللہ بھائی صفدر دی بیٹی نو صحت والی تندرستی والی لمبی زندگی نصیب فرما، اے اللہ اے دے نیک نصیبے بنائی، اے اللہ والدین دیاں کھان دی ٹھنڈک بنائی، اے اللہ والدین دی عزت وقار بنائی۔ جتنے تیرے بندے اس مسجد دے اندر بیٹھے نے اے اللہ سبنا دے بچیاں نو اکھاں دی ٹھنڈک بنا، سبنا دے بچیاں نو صدقہ جاریہ بنا۔ اے اللہ اسی تیرے گناہگار بندے سیاکار بندے تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے ہیں، اے اللہ سبنا دے صغیرہ و کبیرہ گناہاں نو معاف فرما، کل قیامت نو پیارے نبی دے ہتھاں چوں حوض کوثر نصیب فرما، جس دن کوئی سایہ نہیں ہوئے گا اپنے رشدہ سایہ نصیب فرمائی۔ اے اللہ جس دن سختی ہوئے گی اپنے فضل نل اپنی رحمت نل نرمی عطا فرمائی۔ اے اللہ جس دن پریشانی ہوئے گی اپنے فضل نل سکون اور اطمینان نصیب فرمائی۔ اے اللہ عذاب قبر کو محفوظ فرمائی۔ اے اللہ جب تک زندہ رکھیں اسلام تے موت ایمان والی نصیب فرمائی، حادثاتی اچانک موت کو محفوظ فرمائی۔ اے اللہ موت تو پہلے پہلے اپنے سارے گناہاں دی معافی منگن دی توفیق عطا فرما۔ اے اللہ اسی گناہگار بندے ہیں سانو معاف فرما۔ اے اللہ جو منگیا ہے عطا فرما، جو نہیں منگ سکے بن منگیوں نصیب فرما۔ اس مسجد دے بانی مبانی اے دے معاونین تعاون کرنے والے اے دے چلانے والے اے دے مؤذنین اے دے امام خطیب مدرس جتنے دنیا تو چلے گئے سب دی مغفرت فرما، سب دی بخشش فرما، جتنے زندہ نے زندگیاں وچ برکت نصیب فرما۔ اے اللہ سبنا نو اپنیاں مسجداں نال مدرسیاں نال دین دے کماں نال محبت نصیب فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا و مولانا مرشدنا و ہادینا و امامنا محمد صلی اللہ علیہ وسلم وعلی آلہ الطیبین الطاہرین واصحابہ المتقین ومن تبعہم بإحسان الی یوم الدین برحمتک یا ارحم الراحمین۔